صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. جنہاں درود سلام آندہ مل کے پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا محمد الرسول اللہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثنا. تو بعد آج زانہ دعا ہے اللہ رب العالمین دی پاک بارگاہ دے اندر اللہ سونا تو انو مینو عمل والی زندگی گزارنے دی توفیق عطا فرماوے. دوستو اساں آج سالے ثواب دے واسطے اکٹھے ہوئے ہیں. اماں جی اوراں دے سالے ثواب دے واسطے ساڈا ایتھے اکٹھا ہونا، ساڈا رل مل ایتھے بیٹھنا اللہ تعالیٰ اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. اور اساں اصلاح دے واسطے تھے چند منٹ واسطے جمع ہوئے ہیں، اور اس کا مقصد یہ ہے کہ کوئی دین دی گل سن کے اندر تے عمل کیتا جاوے کہ ہر ایک نے اپنا وقت نبھانا ہے. بھار امانت چایا ہر ایک اتے اپنا وقت نبھایا، چھیتی کر غلام فریدہ ان تیرا وارا آیا. تو ہر ایک نے اتھے آ کے اپنی زندگی نبھانی ہے، تو کیوں نہ ہوئے کہ وہ سونی زندگی گزار جاوے. تو میں میت جڑے ورثاء ہیں انہاں دے متعلق ایک دو گلاں کرنا کہ انہاں نوں بعدوں کی کرنا چاہیے. ایک بندہ فوت ہو گیا ہے، ان دی عورت نو کی کرنا چاہیے. ایک باپ ہے، ان دے بچے فوت ہو گئے نے، انہاں نو کی کرنا چاہیے. تو جو ہے تے بولو ذرا ایک باری سبحان اللہ. ایک حدیث پاک میرے ذہن شریف دے اندر آ رہی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار دا دور مبارک ہے، ایک بی بی ہے، اس دا والد علیل ہو گئے، جڑا ان دا شوہر ہے وہ تجارت دے واسطے باہر نکلے، سفر کافی دور ہے، سفر تے ٹر گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اس بی بی نے عرض کی تھی، یا رسول اللہ میرا والد بیمار ہوئے، میں اپنے والد کو جا سکنی ہوں؟ میرے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے اگر صبر کریں، گھر رہیں، اپنے شوہر دا حکم مننے، والد کو نہ جاویں، اللہ دو اجر عطا فرماوے گا. پھر جس ویلے مرن دے ویلا قریب آیا تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیغام پہنچایا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہن میرا باپ مرن دے قریب ہے، حکم فرماؤ تو میں اپنے باپ کو چلی جاواں. تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے اگر اپنے شوہر دی مننے تے دو اجر عطا فرماوے گا رب. فوت ہو گیا باپ، میرے حضور دے کول خط آیا، یا رسول اللہ ان تے میرا باپ فوت ہو گیا، ان جا کے میت نو ویکھن دی تے اجازت ہے؟ میرے حضور فرمایا جے اپنے شوہر دی مننے گی تے اللہ دو اجر عطا فرماوے گا. اپنے باپ نو ویکھن دے واسطے نہ گئی، شوہر واپس آ گیا، پتہ چلیا کہ میری جیڑی بیوی ہے اس دا والد فوت ہو گیا ہے. ایک رات آئی کہ وہ بیوی جیڑی سی رات نو خواب دے اندر ستی ہے جس ویلے خواب آیا کہ باپ نو جنت دے وچ بلند مقام دے اتے ویکھ رہی ہے، سونے دے کنگن پا کے بیٹھا ہے، اچھا تخت لا کے بیٹھا ہے. جس ویلے اے حالات ویکھے تے صبح ہی میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر آئی، آ کے عرض کر دی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں رات نو ویکھے ہے کہ میرا باپ جنت دے اندر بلند مقام دے اتے بیٹھا ہوئے ہے.
जन्नत दे विच उच्चा मकाम लैके बैठा है। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मैं क्या सी जे अगर शोहर दी मान के घर बवेगी ते दोहरा अजर रब तेनू अता फरमावेगा। ए जेड़ा तू मेरी मान के अपने घर दे अंदर रही है, अपने शोहर दी मान के अपने घर दे अंदर रही है, अल्लाह ताला ने तेनू वसीला अता फरमाया है। ए तू घर दे अंदर पाबंद रही है अपने शोहर दी मान के, अल्लाह ताला ने उस तेरी पाबंदी दी वजह दे नाल तेरे वालिद नू जन्नत दे अंदर बुलंद मकाम अता फरमा छड़िया। तो वारिसीन नू की चाहिए? वारिसीन नू सबर दी तलकीन है। सब नू पहले उन्हां दे दिल दे अंदर सबर अपने दिल दे अंदर वसाना, ये पूरा साह दे वास्ते हुजूर दी तरफों तलकीन है। एक और वाकया सुनाना सुलह हुदैबिया दे अंदर। ए सुलह हुदैबिया ओ सुलह हुदैबिया है, पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकार मदीने शरीफ हिजरत करके तशरीफ लै गए। काफिरा ने हमले दा वेख्या कि हमला करने आ जाके हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू पहले पता चलिया। आपने फरमाया आप खंदक खोद देने आ। उथे खंदक खोदी जा रही सी, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम आप भी नाल मिट्टी चुक रहे ने ते काफी भुख लगी हुई हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक साहबी ने वेख्या, उन साहबी थे अपने हुजूर दा जेड़ा थोड़ा जिहा दुख भी बर्दाश्त नहीं कर सकता सी। उन साहबी ने की कीता? साहबी क्या उथों टुरे ने घर दे अंदर गए। घर दे अंदर जाके साहबी ने वेखे कि एक बकरी दा बच्चा खलोता है। अपनी बीवी ने हुक्म फरमाया, ऐ मेरी बीवी, इस बकरी दे बच्चे नू ज़िबा कर ते नबी दे वास्ते पका छड़। इस बकरी दे बच्चे नू ज़िबा कर ते नबी दे वास्ते पका छड़। असा खाना पेश करना है हुजूर नू। हुजूर नू बहुत मैनू भुख दे आसार नजर आए ने कि हुजूर नू भुख लगी हुई। तो उस बीवी ने की कीता? छुरी फेरी, ज़िबा कीता। दो बच्चे कोल खलोते सन। हुण वेख्या जे कि हुजूर दे सहाबिया और सहाबी किंज अपनी मैयत दे वास्ते सबर कीता है। मेरे हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वास्ते खाना तैयार हो गया। इधरों की होया, वो बच्चे जेड़े वेख रहे सन अपनी वालदा नू कि बकरी दे बच्चे नू ज़िबा कीता है वालदा ने। तो एक जेड़ा वड्डा भाई है वो कहन लगा अपने छोटे भाई नू, आ तेनू मैं दसा कि मेरी वालदा ने बच्चा किवें ज़िबा कीता है बकरी दा। वो लैके टुर गया, जाके लम्मा पाया, कहन लग्या तेनू मैं दसना वा किंज ज़िबा कीता है। लम्मा पा के उत्ते गर्दन दे छुरी फेर छड्डी ते ज़िबा कर छड्डिया। ज़िबा जिस वेले हुण कीता है, वालदा नू पता चलिया। वालदा क्या जे मैं अगर हुण शोर शराबा कीता ते मेरे हुजूर ने रोटी नहीं तनावल फरमानी, ते मैं इत्थे शोर शराबा ना करा, मेरे हुजूर रोटी ते खा लैन ना। इनू सबर कहंदे ना, सबर इनू कहंदे। हुण दूसरा जेड़ा भाई सी ओ उत्थों टुरिया, उन्हें खौफ दी वजह दे नाल कि मेरी वालदा हुण मैनू मारेगी, खौफ दी वजह दे नाल दौड़िया। पत्थर दी ठोकर लगी ते थल्ले जमीन ते गिरया ते वो भी फौत हो गया खौफ दी वजह दे नाल। हुण सहाबी उधर खाने दे अंदर मसरूफ है कि मैं अपने हुजूर नू खाना खिलाना। इधरों की जेड़े दोवें भाई ने वो शहीद हो गए। उधरों हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वास्ते खाने की तैयारी हो गई। ते इधरों जेड़ी वालिदा है उन्हें की कीता? दूहां दे उत्ते चादर पवा के ते घर दे अंदर लिटा छड़े। साहबी घर आए, साहबी ने पूछा मेरे बेटे ठीक ने? वालिदा कहंदी जी बिल्कुल ठीक ने, आराम कर रहे ने। सबर वेखो साहबिया दा, आराम कर रहे ने। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर खाना पेश होया, पानी लेके एक गला खुश्क कर रहे। सादा भी नहीं बोलन दे रहे। तो जो आयत बोलो जरा सुभान अल्लाह। तो दोस्तों दुआ सहाबा नू, सहाबा दी औलाद नू उस बीबी ने उत्ते कपड़ा पवा के ते लिटा छड़िया। हुण हुजूर ते दिलां दे हालात जानदे सन, हर एक दे हालात आप जानन वाले सन। मेरे हुजूर ने फरमाया एक खाना ते आ गया पर मैं तेरे बेटियां तो बगैर खाना नहीं खावांगा।
تیرے بیٹے اتنے آن گے تو میں کھانا کھاواں گا وگرنہ میں کھانا نہیں کھانا۔ حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی عرض کر دینے یا رسول اللہ میرے بیٹے آرام کر رہے ہیں آپ کھا لینے دونوں بھوک بڑی لگی ہوئی ہے۔ میرے حضور فرمایا نہیں جنی دیر تک نہیں آن گے میں بھی کھانا آج نہیں کھانا۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم خود ٹورے نے خود آپ ٹورے نے گھر دے اندر گئے نے اس یار دے گھر دے اندر جا کے آپ نے ویکھیا چادر چاہیے تو دوویں بچے زندہ نے، بول ذرا سبحان اللہ۔ اے مفسرین نے اس حدیث کی تفسیر کردیاں ہوئے فرمایا ہے کہ ویکھو ایک صحابیہ نے اے تو نبی پاک دا معجزہ سی کہ ایک صحابیہ نے صبر کیتا ہے اپنے دو بچیاں دے ویکھے سامنے ایک دے گلے تے چھری پھری ہے ایک ڈگ کے فوت ہوئے تے دوواں بچیاں نو اپنے سامنے ویکھے کہ شہید ہوئے نے تے پھر نبی پاک نے چادر اٹھائی ہے تے دوویں زندہ ہوئے پہنے راز سمجھائے۔ مفسرین فرمایا ہے جے والدہ انج دی صبر کرنا لی ہوئے تے نبی دا معجزہ ظاہر ہو جاندا ہے کہ اے میری امت اگر تساں بھی اس طرح صبر کرو گے اندہ اجر اسی تو انہوں دگنا عطا فرما دیں۔ بولتے صحیح ذرا ایک واری سبحان اللہ۔ تو دوستو اے ہے جیڑے پورا سا ہوندے نے انہاں دے واسطے تلقین ہوندی ہے کہ اگر والدہ فوت ہو جائے تے ان دے اتے صبر کرنا، اگر والد فوت ہو جائے تے ان دے بارے بھی حدیث پاک سنائیے، اگر بیٹا فوت ہو جاوے ان دے بارے بھی حدیث پاک سنائیے۔ آؤں تینوں میں ایک دو گلاں سنا کے اجازت چاہنا کہ والدہ دی قدر و قیمت کی ہے، بول ذرا سبحان اللہ۔ تو جنہوں ایک واری بول ذرا سبحان اللہ۔ بنی اسرائیل دے دور دے ایک واقعہ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا سنان لگے ہیں، بولو ذرا ایک واری سبحان اللہ۔ نہیں ایویں نہیں یار میں بھی بیٹھے ہیں دوڑے سامنے بول رہے ہیں تسی کلی سبحان اللہ نہیں بول سکتے، بولو ذرا ایک واری سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا ایک واری سبحان اللہ بولے گا جنت دے وچ ایک ہوندے واسطے درخت لگ جاندا ہے، او ایسا درخت لگدا ہے کہ 500 سال بندہ اگر ٹرے تے اس درخت دی مسافت پھر بھی نہیں مکدی۔ تے ہن جڑے اینا درخت جنت تے لوانا چاہندے ہو بولو ذرا ایک واری سبحان اللہ۔ آو سونے قربان جاواں میں تیرے سامنے واقعہ بیان کرن لگا بنی اسرائیل دے اندر ادھر ویکھ میرے پاک موسیٰ علیہ السلام دا دور ہے۔ موسیٰ علیہ السلام دے دور دے اندر ایک جناب علی بندہ ہے ہوندا ایک پتر ہے ایک گھر علی رکھدا ہے ایک پتر ایک گھر علی ہے ادھر ویکھ جنگل دے اندر رہندا ہے اپنے پتر دے واسطے انہیں ایک گاں خریدی ہے گاں خرید کے چھڑ دتی اللہ دے آسرے دے فرمایا میرے پتر دے واسطے گاں ہے میں اپنے اللہ دے راہ دے اتے انہوں اللہ دے سپرد کیتی جانا باپ اللہ دے سپرد کر کے گاں اللہ دے سپرد کر کے آپ فوت ہو گیا ہے جیڑے ویلے ان فوت ہویا ادھر ویکھی مسلمانہ جیڑے ویلے ان فوت ہویا انی دیر نور بچہ جوان ہویا بچہ بھی نیک بنے اللہ دا ولی بنیا ہے ان دی والدہ بھی نیک بنی ادھر ویکھن والدہ بھی نیک بنی ہے بچہ بھی نیک بنیا بچہ نوجوان ہو گیا اپنی اللہ اللہ کر دے رب رب کر دے ایک دیاڑ کی ہویا والدہ کہن لگی وے میرے بچیا انج زندگی نہیں گزرنی ایک تیرے باپ نے گاں جنگل دے وچ چھڈی سی میں تینوں نشانیاں دسنیاں جا کے انہاں نشانیاں تو اس گاں نو واپس لے کے آ جا تیرے باپ نے اللہ دی راہ دے اتے دتی سی انہیں آکھیا سی اے میں تیرے اللہ تیرے سپرد کرنا وا اے گاں میں تیرے سپرد کرنا وا تیرے سپرد کر کے او چلا گیا سی ادھر ویکھ جا بچیا فلاں جنگل ہے اس جنگل دے اندر جاویں گا جا کے ویکھیں گا فلاں جگہ تے ہوے گی گھاس کھا رہی ہوے گی چارہ کھا رہی ہوے گی ادھر ویکھ ہن بچہ ٹریا ہے ٹردا جنگل دے اندر گیا ہے جا کے اتھوں گاں کھولیا سو کھول کے واپس آ گیا ہے اپنی ماں دے کول جڑے ویلے گاں نو لے آئے لے آ کے ماں نو وکایا سو ہوئی گاں ماں کہندی ہاں پترا ہوئی گاں ہے جیڑی تیرا والد چھڑ کے گیا
سی ادھر ویکھ مسلمانا اس ویلے وڈی ہو گئی وڈی گاں ہو گئی ہن جس ویلے ادھر ویکھ نہ چوکھی بڈھی سی نہ چوکھی بچی سی درمیانی جی ہو گئی ادھر ویکھ مسلمانا بچے نو والدہ کہن لگی جا بچیا اینو جا کے بازار دے وچوں ریٹ لوا کے آئندہ کی ریٹ لگدا اے ماں دی فرما برداری دی گل سنا رہا کہ بچہ ماں دا فرما بردار ہوئے اجر کی ملدا ہے ادھر ویکھ مسلمان آئی ساڈے دل دے اندر احساس نکل گیا ساڈے ماں باپ بڈھے ہوندے نے اسی اولڈ ہاؤس دے اندر چھڈے آنے آ کہ جاؤ تساں جانے تے تہاڈا کم جانے اے اگلے دن ایک ویڈیو میں ویکھی ہے قسم خدا دی اتنا دل غمگین ہویا رون نو آندا سی ایک نوجوان نے اپنی ویڈیو سٹی نیٹ تے نہ روندا سی تے نال آندا سی میں اپنی والدہ کولوں کنج معافی لواں میں ویکھ کے کی ہو کہندا میں اپنی بیگم دے پیچھے لگ کے اپنی والدہ نو اولڈ ہاؤس دے وچ چھڈ آیا اولڈ ہاؤس بنے ہوئے نے پاکستان وچ وی کہ جنہاں دے والد بڈھے ہو جاندے نے انہاں نو اوتھے چھڈ آندے نے اوتھے مرن جیون سارا کچھ انہاں دا سال بعد جا کے مل آندے نے اس ویڈیو بنائی اس آکھیا میں اپنی بیوی دے پیچھے لگ کے اپنی والدہ نو میں اولڈ ہاؤس دے اندر چھڈ آیا جس ویلے اولڈ ہاؤس سے چھڈیا ہن فوت ہو گئی میں اوندا جنازہ تک نہیں ویکھیا تے نال روندا سی تے نال بیان کردا سی آندا سی میں اوندا جنازہ تک نہیں ویکھیا تے مینوں ہن معافی کیوں نہیں مل سکدی اور میرے ذہن وچ خیال آیا اگر دینی تربیت ہوندی تے پہلے ہی اپنی والدہ بڈھی سی تے ہوندی گھر بیٹھے خدمت کر لیندا ہن معافیاں کیوں منگن دی طلب کیتی اگر پہلے خدمت کیتی ہوندی ہن معافیاں قبر تے جا کے منگن دی کادی لوڑ پینی سی اسلام تے کہندا جویں جویں تیرے والدین بڈھے ہوندے جاندے نے اوویں اوویں خدمت دا ثواب بھی وددا جاندا ہے ہن ادھر ویکھی سونیا کی ہویا والدہ دی منن والا ہن گاں لے کے بازار دے اندر ٹر گیا جڑے ویلے بازار دے اندر ٹریا ہے ریٹ لوان دے واسطے ایک بندہ آیا کہن لگیا میں 3 درہم تیرے واسطے ریٹ لایا ہے ادھر ویکھ نوجوان کہندا ہے میں اپنی والدہ دے کولوں پوچھاں گا اگوں بندہ کہندا ہے والدہ دے کولوں نہ پوچھ ایویں ویچ چھڈ پر نہ نوجوان والدہ دا فرما بردار سی اپنی والدہ دے واسطے کہن لگیا میں والدہ دے کولوں پوچھاں گا پھر جا کے میں دوبارہ تینوں گل کراں گا ادھر ویکھو مسلمانہ والدہ دے کول گیا ہے والدہ نے کیا حالے نہیں ویچنی حالے اور ریٹ لوانا ہے ادھر ویکھ دوسری واراں جڑے ویلے گیا ہے اوہیو بندہ دوبارے آیا آ کے کہن لگیا ہن میں 6 درہم تیرے واسطے تیری گاں خریداں گا 6 درہماں دے اندر خریداں گا پھر بچہ کہن لگیا میں اپنی والدہ دے کول پوچھاں گا بندہ کہن لگیا والدہ دے کول نہ پوچھ ایتھے ہی سودا کر لینے آ ایتھے ہی خرید لینے آ ادھر ویکھ پر والدہ دا فرما بردار سی واپس آیا ہے واپس آ کے کہن لگیا اماں اس میرے بندے نے آکے 6 درہم لواں گا پھر جا کے بیچاں گا پھر جا کے لواں گا ادھر ویکھ والدہ کیا حالے بھی نہیں دوبارے ریٹ لوا کیا دوبارہ جڑے ویلے گیا جا کے دوبارہ ریٹ لوایا ہوندا ریٹ انہیں 12 درہم لایا ہے واپس آ گیا کہندا والدہ کولوں پوچھ کے بیچاں گا ایویں نہیں بیچنا والدہ دا فرما بردار بچہ سی ادھر ویکھی مسلمانہ یہ فرما بردار ہوئے پھر ہی جا کے صلہ اللہ چاہتا فرماتا ہے ادھر ویکھی ہن مسلمانہ والدہ دے کول واپس آیا والدہ ہن اللہ دی ولیہ سی چنگی سی پرہیزگار عورت سی والدہ کہن لگی پترا اے کوئی عام بندہ لین والا نہیں اینو جا کے پوچھنا ہی حالے اسی ویچیے کہ نہ ویچیے اگو جا کے کہن لگیا بچہ اس بندے نو حالے ساڈا ویچن دا وقت آیا ہے یا نہیں آیا اگو بندہ کہن لگیا حالے تہاڈا وقت نہیں آیا حالے نہ ویچا جے بنی اسرائیل دی فلاں قوم تہاڈے کو لین آوے گی اونوں ویچ دیا تو جو ہے بولو ذرا سبحان اللہ ادھر ویکھ مسلمانہ ہن کی ہویا اس بندے نے گل کیتی کہ بنی اسرائیل دی قوم تہاڈے کو لین آئے گی اونوں تسی ویچ دیا گے چنگے قیمت دے نال لوے گا ادھر واقعہ کی ہو رہا سی کہ موسیٰ علیہ السلام آپ سرکار دا نبوت دا اعلان ہو چکیا سی
تو بنی اسرائیل دے دو گروہ سے ایک بندہ قتل ہو گیا تو موسیٰ علیہ السلام نے اللہ تعالیٰ فرمایا موسیٰ علیہ السلام انہاں نو آکھو گاں ذبح کرن بولو ذرا سبحان اللہ انہاں نو آکھو گاں ذبح کرن تے جیڑا گاں دا ایک ٹکڑا ہے او اس لاش نو مارن تے لاش زندہ ہو جائے گی تے خود دسے گی میرا قاتل کون ہے بولو ذرا سبحان اللہ اس لاش نو لاؤ گے تو لاش خود دسے گی کہ میرا قاتل کون ہے تو اللہ تعالیٰ نے اس واقعے نو قرآن مجید دے اندر ارشاد فرمایا کہ ہن او جیڑا بچہ سی اپنی والدہ دا فرما بردار اللہ تعالیٰ نے انہوں صلہ کینج عطا فرمایا ایک او گاں جیڑی 12 درہماں دے اندر پی وکدی سی اپنی والدہ دی فرما برداری دے نال ویکھ ہن کڈی مانگی وکدی ہے بول ذرا ایک واری سبحان اللہ آو سونے اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اسے قصے نو پھر ارشاد فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً اللہ تعالیٰ ارشاد فرمایا موسیٰ اپنی اس قوم نو آخ دے ایک گاں ذبح کرن موسیٰ علیہ السلام نے قوم کہن لگی کالو اتتخذونا حضوا موسیٰ کہن دیاں گلاں پی کر دے جے اے ساڈے نال مذاق کیوں کر رہے جے گاں دے نال کیویں مردہ ذبح ہو سکتے نے گاں دے نال مردے کنج زندہ ہو سکتے نے اے کہن دیاں گلاں پی کر دے جے کدے گاواں دے نال بھی مردے زندہ ہوئے کدے گاواں دے نال مردے زندہ نہیں ہوئے پر میرے پاک موسیٰ علیہ السلام نے فرمایا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین موسیٰ علیہ السلام نے کیا کدے نبیاں نے مذاق نہیں کیتے نبی کدے مذاق نہیں کر دے اے جدوں بھی بول دے نے اللہ دے حکم دے نال ہی بول دے ادھر ویکھی ہن مسلمان بنی اسرائیل دی قوم کہن لگی قالوا ادعوا لنا ربک یبین لنا ما ہی اے موسیٰ دس گاں کن دی ہونی چاہیے قال انہ یقول انا بقرۃ لا فارض ولا بکر موسیٰ علیہ السلام نے فرمایا وہ گاں نہ چوکھی بڈھی ہونی چاہیے نہ چوکھی بچی ہونی چاہیے درمیانی عمر دی ہونی چاہیے ادھر ویکھ ہن اس والدہ دی فرما برداری دا صلہ ویکھی کن ملدا ادھر ویکھ پھر کہن لگے قالوا ادعوا لنا ربک یبین لنا ما لونها کہن لگی موسیٰ علیہ السلام دی قوم اے موسیٰ دسو اوندا رنگ کن دا ہونا چاہیے موسیٰ علیہ السلام نے فرمایا قال انہ یقول انا بقرۃ صفراء فاقع لونها تسر الناظرین موسیٰ علیہ السلام نے فرمایا چمکدار رنگ والی پیلے رنگ والی ہوئے گی ادھر ایک چمکدار تے پیلے رنگ والی ہوئے گی انہوں تساں ذبح کرنا ہے اگو پھر کہن لگے ان موسیٰ علیہ السلام دی قوم تھوڑی ہٹ درم سی اگو کہن لگی قالوا ادعوا لنا ربک یبین لنا ما ہی ان دیاں سہ گاواں لگیاں پھر دیاں نے ان البقرۃ تشابہ علینا ان دیاں رلیاں ملیاں سہ گاواں لگیاں پھر دیاں نے موسیٰ علیہ السلام نے فرمایا اس گاں نے لا تسکل حرسا بول سبحان اللہ فرمایا موسیٰ علیہ السلام نے گاں انج دی ہوئے جن نے کدے کھیتی دے وچ کم نہ کیتا ہوئے کھیتی دے وچ کدے کم نہ کیتا ہوئے موسیٰ علیہ السلام دی قوم ٹردیاں اخیری اس بچے دے کول آ گئی بولو ذرا سبحان اللہ او جیڑا بچہ ماں دا فرما بردار سی اون دے کول ٹردیاں آئی ویکھیا گاں دے اوہی رنگے اوہی عمرے اوہی سارے رنگ ڈانگے تے نہ ہی کھیتی وچ چلی ہوئی ہے جنگلے تے پلی اوویں لے کے بچہ آ گیا ہن بچے دے کول جس ویلے آیا بنی اسرائیل دی قوم آئی آ کے کہن لگی سانو گاں چاہیے تو موسیٰ علیہ السلام دی او قوم آ کے کہن لگی چاہیے تے بچہ کہن لگیا ہن میں سستی نہیں دیواں گا میں ماں دی فرما برداری دی وجہ دے نال نہیں ویچی اے ایک پاسے گاں کھلوے گی دوجے پاسے سونا تلے گا جنہ گاں دا وزن ہوئے گا اونا میں سونا لواں گا تے گاں لے بول ذرا سبحان اللہ اے ماں دی فرما برداری دا صلہ ہے تو موسیٰ علیہ السلام دی قوم نے گاں نو خریدیا پھر او سونا جنہ گاں دے وزن دے برابر ہویا سی سارا موسیٰ علیہ السلام دی اس قوم نے اس بچے نو عطا کیتا اس ماں دی فرما برداری دی وجہ دے نال بچے دی ساری زندگی بھی پریشانیاں حل ہو گیاں مال دی کمی بھی رب نہیں چھڈی اس تو سبق کے ملدا ہے قرآن دس رہے جے بچہ والدہ دا فرما بردار ہوئے کدے ساری زندگی دکھ نہیں لوے گا
सुख दे विच ही रवे। बोलते सही जरा सुभान अल्लाह। तो ए कुरान का एक वाक़या सुना है कि अगर वालदा दा फरमा बरदार होगा तो उन्होंने अल्लाह ताला की सिला अता फरमावेगा। और फिर एक इंसाना दे अंदर आज बहुत एक अजीब रिवाज बन गया कि किसी शख्स का कोई एक ऐब वेखना तो टुट पैना फौरी कि ए शख्स इतना गुनाहगार है, इनकी कोई बख्शिश नहीं। और अल्लाह की उम्मीद भी तो दसी करो ना, अल्लाह ताला जिस वेले रहमत फरमा छड़े तो सौ कतल वाले भी माफ कर छड़ता। बोल जरा सुभान अल्लाह। आ तेन एक वाकया नु सुनावा, बोलो तो सही कोई सुभान अल्लाह। हर एक शख्स की हकीकत नु वेखो कि ए शख्स हकीकत के अंदर की है, इनका किरदार की है, इनके ज़ाहिर नु ना वेख, इनकी हकीकत नु वेख कि हकीकत के अंदर क्या है, नेक है या गुनाहगार है। वाकया सुनाओ तो बोलो तो सही जरा सुभान अल्लाह। आओ सोने कुर्बान जावा तेरे सामने वाकया बयान करन लगा, बड़ा लतीफ वाकया है। शाह मुराद बादशाह तुर्क दा बादशाह है। तुर्क दे अंदर बादशाही करदा एक दिन उन्हें भेस वटाया, अपने वजीर नु कहन लग्या, वजीरा चल आपा जनाबे अली सैर अज करन चलिए ते कौम दे हालात पता करिए, कौम दे की हालात बने पैणे, कौम के हालत दे अंदर जिंदगी गुजार रही है, कौम के हालत के अंदर जिंदगी गुजारिए। चल आप पता करने हुन जेड़े वेले तू टुरिया टुरदा जिस वेले हुन बाजार के अंदर बादशाह आया, बेस वटाया होया सी, पता नहीं सी चलदा बादशाह है कि कौन है। इधर वेख एक सड़क ते बंदा लम्मा पिया है, जिस वेले वेख के बंदा सड़क के उत्ते लम्मा पिया है, जाके हलाया जुलाया है, हला जुला के वेख्या वेख दे की ने बंदा फौत होया पिया है। जेड़े वेले हुन बंदा फौत होया पिया है, बंदे नु वेख्या की हलाया जुलाया, वो बंदा ना हिलिया, लोगां ने शोर शराबा कीता। बादशाह कहन लग्या, तुहानू खौफ नहीं आउंदा, तुहानू शर्म नहीं आउंदी, तुसा बंदा मरिया पिया इनू पुछदे नहीं जे, ए बंदा फौत होया पिया है, तुसा इनदी गल बात नहीं लई, तुसा इनू पुछया नहीं, बंदा फौत होया पिया है। इधर वेख हुन की बनया। बादशाह कहन लग्या, इधर वेख बोल दे कोई सुभान अल्लाह। बादशाह कहन लग्या, तुसा ए बंदा फौत होया पे, तुसा कोई खबरगिरी नहीं लई। बादशाह नु बंदे कहन लगे, गुनाहगार बड़े, इनदे अंदर दो गुनाह ने, दो गुनाह इनदे अंदर पाए जांदे ने। एक गुनाह ते सी शराब खाने जांदा सी, दूसरा गुनाह ए सी ज़ना खाने जांदा सी। ए बड़े बड़े गुनाह करदा सी। असीं इनदे नेड़े लग के की करना है, असीं इनदा जनाजा नहीं पढ़ना, असीं इनदे नेड़े नहीं लगना। इधर वेख ना मुसलमाना बंदियां दी निगाह और वेख दी है, रब दी निगाह और वेख दी। इधर वेख सोहणिया की बनया है। बादशाह ने तू चाया चाह के उनके घर के अंदर ले गया है, जाके उन घर के अंदर ले गया, घर का पता दरवाजा खड़काया, बीवी बाहर निकली है, वेख के की कहती हो, मेरे सिर का ताज आ गया है, और मेरा अल्लाह का वली आ गया है। बादशाह हैरान होया, वजीर भी हैरान होए, बादशाह भी हैरान होया, वजीर भी हैरान होए कि ए तो बड़ा गुनाहगार है। लोग कहते ने गुनाहगार है, शराबी ते जानी है, ए कह रही अल्लाह दा वली है, ए किवें बन सकदा है। इधर वेख हुण की होया है। बादशाह ने बुलाया उस बीवी नू, कहन लग्या, नी बीबी दस लोग कहते ने गुनाहगार है, तू कहनी है ए नेक ते परहेजगार ते अल्लाह दा वली है, ए किवें हो सकदा है। इधर वेख हुण बीवी कहन लगी, मेरा साईं जेड़ा सी ए दिहाड़ी मेहनत करने वाला इंसान सी, रोज दे चंद पैसे ले आने, घर का खर्चा पानी चलाना सी, बड़ी मुश्किल दे नाल गुजारा करदे सां। बोल बोल जरा सुभान अल्लाह। असी बड़ी मुश्किल दे नाल गुजारा करना, पर ए नौजवान जेड़ा है इन्हें की करना, जेड़े पैसे बचने, शराब खाने जाना, एक शराब की बोतल ले आनी, और रस्ते दे अंदर पलटा देनी, जना खाने जाना, ते एक जानिया औरत नू पैसे दे देने, ते कहना तू किसे ना जना नहीं करना, अज दी रात जना नहीं करना, ए पैसे
لے لے میں اس وجہ دے نال پیسے لے آیا پیسے دے گے انہوں گناہ تو جناب علی ہٹا دینا ادھر شراب دی بوتل ڈول دینی کہ کوئی مسلمان مبتلا نہ ہو جاوے ادھر ایک کی ہویا بیوی کہندی ہے میرے سر دے سائیاں میں ایک باری زندگی دے اندر کیا میرے سر دے سائیاں اے ویک لوگ تینوں گناہگار کہندے نے شرابی تے دانی کہندے نے تیرا کسے جنازہ نہیں پڑھنا پر مینوں کہندا سی میرا جنازہ جگ ویکھے میرا جنازہ جگ ویکھے گا ہن ادھر ویکھ ہن بیوی نے جس ویلے سارا ماجرا بادشاہ نوں دسیا بول ذرا سبحان اللہ سارا ماجرا ادھر ویکھ جس ویلے ہن بیوی نے سارا ماجرا بادشاہ نوں دسیا بادشاہ وا میرا شوہر تے انج دا سی لوگ گناہگار سمجھدے نے لوگ کہندے نے اے شراب خانے تے زنا خانے جاندا ہے نا اے میرا شوہر انج دی نیکی کردا سی تے بادشاہ نے صبح ہی اعلان فرما چھڈیا فرمایا اے میری ساری قوم آؤ میں بادشاہ ایندا خود جنازہ پڑھاواں گا تسی ساری قوم مگر پڑھن والی ہوئے جی ان بیوی ویکھ رہی سی بیوی کہہ رہی سی واقعی میرا شوہر سچا سی اے لوگ غلط نظریات رکھ دے سن تساں اے نہ ویکھو جگ تے تانوں کی آندا ہے تساں اے ویکھو تواڈے نال اللہ تے اوندا رسول راضی جے اگر تواڈے نال اللہ رسول راضی ہے نا تے پھر سمجھ لو قسم خدا دی کر کے آنا جگ تواڈا کچھ نہیں بگاڑ سکدا جے اگر تواڈے نال رب رسول ناراض نے تے پھر سمجھ لیا جے کہ اے جگ تواڈا کوئی راضی نہیں کر سکتا دونوں جے اگر رب رسول راضی نے تے جگ تواڈا کچھ بگاڑ نہیں سکتا تو مسلمانوں زندگی اصل اے ہوئی ہے کہ اللہ رسول نو راضی کر کے اس زندگی تو ٹر جانا تو ایسال ثواب دی محفل بعد لوگاں دے ذہن دے اندر ہوندا ہے بھی ایسال ثواب سنیا نے کتھوں کڈیا ہے ایسال ثواب کتھوں آ گیا ہے میں کہ مسلمانوں ایک سادی جی مثال دینا تسی بھی اگو بول پیا کرو نا کہ اساں جو ایک ختم بڑھانے ہاں آخر ساڑھے کو دلائل نے اساں ایمیں تھوڑا سارے بہ جانے ہاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری گالے تے غور نہ سنن والی بولو ذرا کوئی سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے کھانا کھان لگو تے بسم اللہ شریف پڑھیا کرو میں کہ اے فرمایا نبی پاک نے کہنے لگا جی فرمایا ہے تو میں کہ جس ویلے جو بسم اللہ دا حکم حضور فرمایا ہے تو کیا اندے نہ کھانا حرام ہو جاندہ ہے کہ حلال ہو جاندہ ہے کہنے لگا جی اندے نہ حلال ہوئی ہندہ ہے تو برکت بھی چوکھی پہ جاندی ہے میں کہتے او کھانا جیڑا تو گھر کھانا ہے اگر اندے اتے بسم اللہ پڑھیے تے اندے اندر مزید برکت پہ جاندی تے جیڑے اینے مسکیناں دے واسطے یا غریباں دے واسطے یا رشتہ داراں دے واسطے اور لوگاں دی خدمت دے واسطے پکایا جاوے اندے اتے جے قرآن پڑھ دیتا جاوے تے او کہیں حرام ہو جاندہ ہے کوئی نہیں گال بولو ذرا کوئی سبحان اللہ میں نے کہنے لگے تسی جو موڑی سالے سواب کر دے ہو تے مردے تا او تا مردے ہو گئے قبر دے اندر مار کے مٹی ہو گئے تے انہاں نو کہیں جاندہ ہے دسو تے صحیح اندے اندر راز کیے ساڑھی سائنس سے کہن دیئے کہ اکسیجن تو بغیر کدے بھی بندہ زندہ نہیں رہ سکتا ہے اکسیجن ملے گی تے پھر بندہ زندہ رہے گا میں کہ اے دس جیڑا مرغی دا انڈا ہوندہ اندے اندر بچہ ہوندہ ہے کوئی نہیں ہوندہ کہنے لگے جی ہوندہ ہے میں کہہ دس انہوں ویچ انڈے دے ویچ اکسیجن کون دیندہ ہے کہنے لگے رب دیندہ ہے تو میں کہہ جیڑا مرغی دے انڈے دے اندر بچے نو اکسیجن دے سکتا ہے اللہ دے نبیانو نہیں بیچ دے سکتا حضور نے خود فرمایا ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فرمایا نبیان دے جسم دے واسطے اللہ تعالیٰ نے حرام کر دیتا ہے مٹی دے ہوتے نبیان دے جسمانو کھانا میں کہ ایک اور دلیل سونا سا مردیانو زندہ سمجھنے آتا سا ایسالے سواب کرنے آتا کہنے لگے کہ میں کہ حضور نے خود فرمایا جس ویلے تسا قبرستان جاؤ السلام علیکم یا اہل القبور کہنا کی کہنا بولو ایک باری السلام علیکم یا اہل القبور کہنا ہے اے قبراں والے دوڑے ہوتے سلامتی ہوئے میں کیا جی اگر او اگو جواب سلام دا نہیں دیندے تے مڑ حضور دا فرمانا پہ جا جاندہ ہے اسا کسی نے سلام کرنے اگو جواب آندہ تے اسا سلام کرنے نا تے حضور نے جے ارشاد فرمائے تو اسا قبران علیہ السلام کیتا کرو تے مڑو حضور دی گالیں جے بجا جانی ہے جے اگر جواب اگو نہیں دیندے ساڑھا کیتا تے مانتے ہوئے جیڑے بھی مومن اس دنیا تو ٹر جاندے نے اللہ تعالیٰ انہاں نو قبران دے اندر زندہ رکھ دے او ساڑھیاں گلاں بھی سن دے نے تے ساڑھا ہی سالے سواب بھی انہاں تک پہنچ جاندے بولو در سبحان اللہ
اس واسطے ایک حدیث پاک سنانا کہ ایصال ثواب دیاں کئی صورتاں بندیاں. ایک ایصال ثواب دے متعلق اے وے کہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک صحابی میرے پاک نبی دے کول تشریف لے آئے. تو جو آیت بولو ذرا ایک بار سبحان اللہ. صحابی تشریف لے آئے, حضور میری والدہ فوت ہو گئی ہیں, میں اپنی والدہ دے واسطے کی کرا؟ حضور فرمائے ایک کنواں لے کے آزاد کر دے, لوگ اندے تو پانی پیون گے, جے پانی پیون گے تے اندہ ثواب تیری والدہ نو پہنچدا رہے گا. تے اس کنویں دا نام ام سعد دے نام تے مشہور ہو گیا سی کہ اے کنواں سعد دی والدہ دے واسطے ہے. بولو ذرا سبحان اللہ. دوسرا فرمایا کہ روزے دا ثواب, صدقے دا ثواب بھی پہنچ جاندا ہے. تے روزہ اگر میت دے روزے کچھ رہ گئے نے مگر او کوئی بندہ روزہ ان دے واسطے رکھے او بھی ثواب پہنچ جاندا ہے. میرے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے کول ایک عورت آئی, جات امرات الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک عورت آئی آ کے کہنے لگی فقالت یا رسول اللہ امی ماتت, میری والدہ فوت ہو گئی ہے, وعلیہ صوم نظر, ان دے اتے چند منت دے روزے نے, افا صوم عنہا, میں روزے رکھا ان دی طرفوں, افرائیت لو کانا علی امی کا دین فقدیت وکانا یعدی ذالک عنہ. حضور فرمایا تو ان دے واسطے روزے رکھ. اگو کہنے لگے جی میرے روزے ان دے واسطے قبول ہو جان گے, انہوں ثواب ان دا پہنچ جاوے گا. میرے حضور نے فرمایا نعم ہاں فصومی عن امی کا, جیڑے تو روزے رکھیں گا اپنی والدہ دے واسطے تیری والدہ نو دا ثواب پہنچ جاوے گا. اسی طرح ایک حضور صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث پاک حج دے متعلق, ایک شخص دی والدہ دا حج رہ گیا تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آیا کہ کہندا جی میری والدہ دا حج رہ گیا سی, میں اپنی والدہ دا حج اپنی والدہ دی طرف ادا کر دیواں. میرے حضور فرمایا ٹھیک ہے ادا کر دے. انہیں حج ادا کیتا, فرمایا حضور ان دا ثواب میری والدہ نوں پہنچ جاوے گا. حضور فرمایا ان دا ثواب پہنچ جاوے گا. میں تینوں 3 حدیث پاک تو ثابت کیتا ہے کہ روزے دا ثواب تے اگر روزے رہ گئے نے والدہ دے او رکھے نے تے او بھی پہنچ جاندے نے. جے اگر کوئی کنواں نلکا درخت وغیرہ انج دی شے جندے تو لوگ نفع اٹھا رہے نے او اگر مگر چھڑ گئے ان دا ثواب بھی والدہ نوں پہنچ جاندا ہے اور میت نوں پہنچ جاندا ہے. جے اگر حج ادا کیتی ان دا ثواب بھی پہنچ جاندا ہے. میں کہ روزے دا ثواب پہنچ جاندا ہے, حج دا ثواب پہنچ جاندا ہے, پانی دا ثواب پہنچ جاندا ہے, تے جیڑا اسی یہ کھانا پکانے ان دا ثواب کیے واسطے ہٹ جاندا ہے. بولتے صحیح ذرا ایک بار سبحان اللہ. اللہ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، شہید میرا لال پاک پاول توجہ نہ لے کوئی بولو سبحان اللہ. تو دوستو اے چند منٹ دیاں گلاں سن میت دے ورثاء دے واسطے کہ انہاں نوں کنج دی اپنے آپ دے اندر صبر کرنا چاہیے. تو جو نہ بولو ذرا سبحان اللہ. تو وہ رسائے طرف اعلان بھی 3 بجے تک بیان کرنا, بولو ذرا ایک بار سبحان اللہ. تو مسلمانوں سب نالوں انسان دی زندگی جڑی ہے نا وہ اے ہے کہ شرع پاک دے مطابق اپنی زندگی گزار جانا. تو میں ایک گل سمجھا رہا سا کہ کسی انسان دے متعلق نظریہ رکھنا کہ اچھا ہے یا برا ہے, ان دی حقیقت تک پہنچو, ان دے بارے تحقیق کرو کہ کتنا کو اچھا ہے کتنا کو برا ہے, پھر ان دے اتے گل کرو کہ فلاں شخص برا سی اے فلاں شخص نیک سی. تو اے نیک ہونا برا ہونا اللہ تعالیٰ اس صفت نو جاندا ہے. آج واڈے سامنے ایک واقعہ بیان کرنا کہ ایک شخص اپنے آپ بڑا نیک کہندا سی, بڑا بزرگ کہندا سی, لیکن ان دا انجام کی ہویا, آخر کار بے ایمان ہو کے فوت ہویا. وہ کیوں ہویا؟ صرف ایک غفلت دی وجہ دے نال ہویا. بولو ذرا ایک بار سبحان اللہ. آؤ سونیا تیرے سامنے واقعہ بیان کرن لگا. بنی اسرائیل دے اندر ایک راہب سی, برسیسا راہب, اس دا نام سی, بڑی عبادت کرن والا ہے, ریاضت کرن والا ہے, بڑا جناب علی پرہیزگار, نمازاں روزے دن نو روزے رکھنے رات نو قیام کرنا. ادھر ویکھ کی ہویا, 3 بھائی نے 3 برا نے, انہاں کی کیتا, انہاں دی ایک جناب علی بہن سی, مشیرہ سی, انہاں اس راہب دے کول چھڈی اساں حج دے واسطے جا رہے ہاں, اساں حج کرن دے واسطے جا رہے ہاں, اے ساڈی مشیرہ اے تیری امانت دے کے جا رہے ہیں, تو بڑا نیک ہے, تو بڑا پرہیزگار ہے, اے
असी ते अपनी अमशीरा तेरे हवाले करके जा रहे हैं। अगू कहन लग्या जी मेरे घर के अंदर इनू छड़ जाओ, तुसा जा सकते हो, हज दे वास्ते जा सकते हो। इधर वे की होया इधर वे तो जो ना बोल जरा सुभान अल्लाह। की होया इन्नी देर नू शैतान आ गया है। शैतान ने आके वेख्या, शैतान ने आके वेख्या बड़ा बुजुर्ग है, बड़ी इबादत करता है, दिन नू रोजा रखता है, रात नू क़याम करता है। शैतान ने भी आके इबादत नहीं दी। हुण हर एक बंदे नू नेक ना समझी, हर जनाबे आली जुब्बे कुब्बे वाले नू भी नेक ना समझी, बड़े दो लंबर फिर देनी है। इधर वेख मुसलमाना की होया है, शैतान ने हुण इबादत शुरू कर दी। बरसीसा राहिब ओ बरसीसा राहिब इंदा 70,000 शागिर्द हवा दे विच उड़दा सी, हवा दे विच सैर करदा हुंदा सी। इन्ना नेक ते परहेज़गार सी। इंदा शागिर्द 70,000 हवावां दे विच सैर करनी। इधर एक शैतान ने आके इबादत शुरू कर दी है। जेड़े वेले उन्हें इबादत शुरू की है, कहन लग्या ऐ बंदिया तू कौन है? कहन लग्या मैं भी तेरे नाल दा, मैं बड़ी इबादत करना, मैं दिने भी नहीं खाना, रात भी नहीं खाना। तू दिन नू खाना है, रात नू, दिन नू नहीं खाना है, रात नू खा लेना है। इधर वेख हुण की होया। बरसीसा राहिब कहन लग्या तैनू ये मकाम किवें मिले? बरसीसा राहिब की कहन लग्या तैनू ये मकाम किवें मिले? शैतान कहन लग्या तू एक गुनाह कर ले ते तैनू ये मकाम मिल जाएगा। एक ही कर ले। ये शैतान है ना, इन्हें आखिर इंसान नूं वरगलाना है। औलादे आदम दे नाल इहदी दुश्मनी है। इन्हें तरह तरह दे नाल आना है, आके वरगलाना है, आके कहना है तू गुनाह कर, तू फलां कर, तू फलां कर। ये दुनिया जिहड़ी है ये इनू कमा, इंज कर, इन्हें आके धोखे दे विच पाना है। हुण की होया जनाबे अली उन्हें आके क्या एक गुनाह कर ले? कहन लग्या की करां? कोई भी गुनाह कर ले। हुण की होया ए बरसीसा राहिब जेड़ा है ए गया है शराब खाने दे अंदर गया है। जाके की वेख्या है उत्थे औरत जनाबे अली है वे शराब बेचण वाली। ओनू जाके कहंदा मैनू शराब दे दे, मैं शराब पीना चाहना। हुण शराब पीती है, शराब पीती है ते नाल उत्थे शराब दा नशा चढ़िया, जना कर बैठा है। जना जेड़े वेले कर बैठे हुण 70,000 फ्री, 70,000 शागिर्द हवावां दे विच उड़न वाला एडा वड्डा गुनाह कर बैठा है। इधर वेख ते जेड़े ओ तीन नौजवान सन अपनी अमशीरा छड़ के गए सन घर दे अंदर, उनदे नाल भी बदकारी कर बैठा। उनदे अंदरों बच्चा पैदा होया। जिस वेले बच्चा पैदा होया ते हुण शक दे अंदर पै गया कि जिस वेले वापस आणगे उन्हां नूं पता चल जाएगा पहले बच्चे नूं मारिया, फिर जनाबे अली उन्हां दी अमशीरा नूं कतल कीता ते जमीन दे अंदर दफन कर छड़िया है। ओ शराब खाने वाली सी, उहदे नाल बदकारी करके उन्होंने जमीन दे अंदर दफन कर छड़िया है। हुण शैतान फिर आ गया, आके कहंदा है परेशान नहीं होना, मैं तेरे मगर तैनू मकाम लभ जाएगा जेड़ा मकाम मैनू मिले। तू भी इबादत परहेजगार बन जाएगा। हुण तू गुनाह कर बैठा है। हुण जेड़े वेले तीन भरा आणगे तू उन्हां नूं झूठ मारना है, तू कहना है मैं कुछ नहीं किया, वो आपे फौत हो गई है, तू उन्हां दे सामने झूठ मारना। इधर वेख एक गुनाह तू दूजे गुनाह वाले मुंतकिल कर दिता, झूठ वाले गुनाह दी तरफ। हुण जेड़े वेले झूठ वाले गुनाह दी तरफ मुंतकिल कीता है, इन्नी देर नूं तीन भरा भी वापस आए ने। आके जनाबे अली वेख्या उन्हें बरसीसा राहिब कहन लग्या ए जेड़ी तुहाडी अमशीरा सी आदी आई दे नाल फौत हो गई है, उन्होंने फौत हो गई है जनाबे अली। इधर वेख रात नूं तिन्ने नौजवान सुते ने, ख्वाब आई है ओ जिवें कतल इन्हें कीता सी यो ख्वाब दे अंदर अल्लाह ताला ने उन्हां नूं विखा छड़िया। ए जेड़ा बरसीसा राहिब है इन्हें तेरी अमशीरा नूं कतल कीता है। तिन्नां नूं ख्वाब आई है, बोल जरा एक बारी। तिन्नां नूं जेड़े वेले ख्वाब आई है सुबह के जाके बरसीसा राहिब दे गलमे च फड़ लिया ने। जाके कहन लगे काजी दे कोल जाने आ। काजी दे कोल गए ने, साडा फैसला कर दे, साडा फैसला कर दे, इन्हें साडी अमशीरा नूं कतल कीता है। काजी ने जिस वेले मारिया कुटिया मन गया है, कहंदा मैं पहले बदकारी कीती है फिर मैं मार छड़िया है। इधर वे किड्डा परहेजगार सी, पहले शराब तू कम शुरू होया, फिर झूठ ते आया, झूठ तू कतल ते आया। हुण अगे वेख की करांदा है शैतान। इधर वेख शैतान हुण फिर आ गया काजी दे कोल, फैसला हो गया है।
قاضی دے کول فیصلہ، قاضی آکھیا انہوں سولی چاڑ چھڈو. قاضی کیا انہوں سولی چاڑ چھڈو. اتنا بدکار شخص انہوں لوگ نیک تے بریدگار سمجھتے ہیں، اتنا بدکار نکلیا. قاضی نے آکھیا سولی چاڑ چھڈو. شیطان پھر آ گیا، آخری دم تک ساہ نہیں جے چھڑدا، لوگاں نو گمراہ کرتا رہندا ہے کہ ماں تک قبر جاندے تک بھی آدھا ایمان نہ لے جاؤں. لیکن وہ قسمت والا ہوندا ہے جیڑا رسول دی نظر چاہ کے ایمان لے جاندا ہے. بول ذرا ایک بار سبحان اللہ. ہن آ کے شیطان کی آکھیا، شیطان آکھیا پریشان نہ ہو، میں تیرے نال ہاں، میں تیرے نال ہاں، تینوں میں ہنے چھڑا لینا. ایک قاضی کی شے میں بڑے بڑے بندے چھڑا چھڈے. انہیں آکھیا تو میں کراں کی؟ انہیں آکھیا تو ایک کار آخری واری مینوں سجدہ کر لے تو میں تینوں چھڑا دینا. آخری واری سجدہ کر لے میں تینوں چھڑا دینا. ہن انہیں اپنی جان چھڑان دے واسطے ان دے قدماں دے سجدہ کر چھڈیا تے رب دی بارگاہ شرک کر دیتا. اللہ تعالیٰ ہمیشہ دے واسطے رون چھڈیا. اے او سی کہ جن نے ساری زندگی نیکیاں کیتیاں آخر ضائع کر بیٹھا. تو انسان ہر وقت اپنے ایمان دے بارے سوچیا کرو کہ اللہ سونا سانو موت ایمان والی عطا فرما چھڑے، موت ایمان والی عطا فرما چھڑے کہ ایمان دی حالت دے اندر ساڈا بس خاتمہ ہو جاوے. ساڈے واسطے اس دنیا و ما فیہا دے اندر سب نال وڈی نعمت ہے کہ ایمان دے واسطے خاتمہ منگیا کرو رب دی بارگاہ دے اندر. نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ حسن میں رہی شوخیاں. کدے او ویلا سی کہ رات مسلیاں دے اتے نوجوان کھلو کے رب دی بارگاہ دے اندر رو رو کے رب دی بارگاہ دے اندر کھلوندا ہوندا سی، قرآن پڑھدا ہوندا سی، نمازاں پڑھدا ہوندا سی، ہر ویلے اللہ اللہ کردا ہوندا سی. اج او ویلے کہ انسان غافل ہو چکے. ما غرک بربی کل کریم، اے انسان کیوں غافل ہو گئے؟ پیر باہو بولے نے آخری شعر تھا میرا اختتام، بول ذرا ایک بار سبحان اللہ. پیر باہو فرماندے نے ہسن دے کے اترون لے آئی، تینوں دتا کسے دلاسا، عمر بندے دی یار ایویں گزری جی میں پانی وچ پتاسا، سوڑی سامی تینوں سٹ گتے سنے آتے پلٹ نہ سکسے پاسا، مالک تیتھوں او یارا لے کا منگسی، باہو رتی کٹنا ماسا، صحبت باقی واقعہ ہوئے.